السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی۔ دیس نے رنگ پٹھوار نے رنگ گلور اج گانے سنگ آپ سنگو کیا ٹھیک ٹھاک ہو رہی ہے۔ اس ٹائم اساں موجود ہیں جی دربار عالیہ نتھائی شریف شباغ، اور اج اساں اپنے چینل کی اور اپنے جتنے ویور ہیں انہاں کی اساں دربار شریف نے وزٹ کرا ساں ساڑے نال ویڈیو نے آخر جی رہسو جی دیس نے رنگ پٹھوار نے رنگ گلور اج گان نے سنگ جناب میرے پیر دی ہر دم خیر ہوے میں نیواں میرے پیر دی ہر دم خیر میرا مرشد چا اسوچیاں دے سنگ دائی میرے پیر صدقے جوان میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے جیڑا رستہ نبیاں ولیاں دا اوہ رستہ میرے مرشد دا جیڑا رستہ نبیاں ولیاں دا اوہ رستہ میرے مرشد دا اس رستے سے میرا بھی پیر ہوے اس رستے سے میرا بھی پیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے جدو ملک الموت نے آنا ہے ادو پیر میرے نے بھی آنا ہے جدو ملک الموت نے آنا ہے ادو پیر میرے نے بھی آنا ہے مینو کلمہ یاد کرانا ہے بری موت تو مینو بچانا ہے نال چوک بکی دفنانا ہے رب پیرا دے پیر دی خیر ہوے رب پیرا دے پیر دی خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے اساں یا رسول اللہ کہنا ہے سارے منکراں سڑ دیا رہنا ہے اساں یا رسول اللہ کہنا ہے سارے منکراں سڑ دیا رہنا ہے رب منکراں تے تیرا خیر ہوے رب منکراں تے تیرا خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے جیڑے کر دین سنتا دا درس بیاں جیڑے کر دین سنتا دا درس بیاں آقا انہاں نو مدینے دی سیر ہوے آقا انہاں نو مدینے دی سیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے میرے پیر دی ہر دم خیر ہوے بھاویں لکھاں کروڑاں دا ویر ہوے بھاویں لکھاں کروڑاں